اسلام علیکم ویوار، میں ہوں عمر فاروق، تساں دیکھ دے پے میرا یوٹیوب چینل عمر آفیشل۔ امید کرنا کہ سارے دوست ٹھیک ہوسو۔ تا اج سارا ماشاءاللہ چوزے دا 3 دی بھارا برابر تھی گئے، تے میں کہ چلو ویوراں دے نال چوزے دی ویڈیو اج 2 دی بعد مثلا کہ شیئر کروں چا۔ تا شکر الحمدللہ تہاڈے سامنے آ گئے سارا چوزا۔ تا میں شکر ایکو خوراک میں ہن دیسی دے اوتے لئی آنا، سبزیاں وغیرہ دے اوتے لئی آنا، تے او بھی میں دوستاں دے نال ایک ویڈیو شیئر کرے سا اللہ دے حکم دے نال۔ تے تساں دیکھ دے پے ہو سو بہت ہی زبردست چوزا تھیا کھڑے اج، ماشاءاللہ سارے چوزے دی 3 دیواراں تھی گئی ہیں۔ میں زوم بھی کرندا پیاں تے دوستاں سارے کو دکھیندا بھی پیاں، انہاں کو میں تھوڑا جیاں ریلینا انہاں دا وہ کرے نا، یہ تھوڑے سامنے آ گئے سارے۔ یہ ہوں ستے مکتے پائن تھا، کوئی کنتے گیا پائے، کوئی کتھا گیا پیے، یہ ہوں سارے اکٹھے تھے سن، یہ تھوڑے سامنے ہو سن براؤ۔ یہ اگے چوزا ہے جرا میں 8 گھنٹیاں دا گدا ہویا ہے، نکلا ہویا انڈے دے وچوں۔ تو ماشاء اللہ اج سارے چوزا تیار تھی ون والے، ایک مہینے دا تھی گئے۔ تو میں کہ چلو دوستوں کو دکھاواں، تے کوئی بھی مثلا کہ کام کاروبار انسان کرے، پہلے ذہن دے وچ اپنے نقصان رکھے، فائدہ نہ سوچے اپنا، تو وہ انسان کدے ہی بھی ناکامیاب نہیں تھی سکدا۔ وہ انشاءاللہ اللہ پاک دے حکم دے نال کامیاب ہی کامیاب ہوندے۔ تا پہلے نقصان رکھا ذہن دے وچ، میرے بھی مثلا کہ تقریباً 30-40 چوزا ڈیمیج تھیے، پہلے دوبارا کیے ہوں نہیں تھیا۔ تا میں وہ ویڈیو دے وچ نہیں آنا کیونکہ نویں شوق والے جڑے دوست احباب ہونن وہ مثلا کے بعد تھوڑا جہا ڈس ہارٹ تھی وین، تو اس واسطے وہ میں ویڈیو شیئر نہیں کی دوستوں کے نال۔ تو میں کہ چلو اج 3 دوارا کا چوزا تھی گئے، تو میں کہ چلو اج دوستوں کے نال شیئر کراں چا۔ تو جہرے بھی دوست میرے چینل دے اتنے نویں ہی وے، سارے دوستوں کو ریکویسٹ ہے کہ میرے چینل کو لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو، کمنٹس کرو، تو ان شاء اللہ تعالیٰ میں تو مزید بھی اچھے اچھے ویڈیو گھن کے آساں۔ تو یہ تو میں چوزا تو ویسے بھی پلے دا پیاں، چوزا تو میں ان شاء اللہ تو کوئی دے کول جرے اس ٹائم میں انڈا گھن ساں، اون ٹائم تک میں تو کو ویڈیو دکھے سانا دا۔ یہ تھوڑے سامنے بچے یہ جڑے نا ہوں یہ کیمرے کے اتنے باندھ، کیمرے تو آن نہ کیمرے کو دیکھ دین، یہ میں تھوڑا کیمرہ نزدیک کیتے نا، یہ بات کیمرے کے اتنے آ پیے چوزا۔ تو سارے دوستوں کو دکھا بیٹھا، جڑے بھی دوستوں کو نواں شوق ہے وہ اپنا شوق برابر کریں، بہت ہی اچھا کاروبار ہے ان شاء اللہ، کہیں بھی محنت ضائع نہیں ہوتی۔ تو سارے انہوں دوستوں کو بھی میں ریکویسٹ کرنا جہرے مثلا کہ کوئی کام کاروبار نہیں کریں، جو کہیں کام کہیں کام کاروبار بھی وہ توجہ دے سکتے ہیں۔ یہ چھوٹی جی جہاز کے بچ میں پلیں پیا، کوئی اتنی ویڈی جہاز نہیں، تقریباً جڑا نا ادھی کنال کا گھر ہے، تو اندر میں چوزے رکھی پیاں۔ تو تو دوستوں کو اس واسطے لکھے تھا پیاں کہ دوستو تے سامنے یہ شاید ہوئے کہ میں جڑے طریقے بھی انہوں کو پلیں رہی ہوں، میں تو آن لائن ویڈیو لکھیں رہی ہوں، کوئی شاید بھی ویکسین کی ہے میں بھیراواں کے نال شیئر کی ہے، تو اللہ تو کو نہیں کہ میں دوائی بھی وہ کیتے تو میں وہ بھی بھیراواں کے نال شیئر کیتے، تو جتنے بھی میں ویکسین کیتے جتنے بھی میں ویڈیو شیئر کرے دا رہا ان کے متعلق بہت ہی اچھا ایکسپیرینس رہا میرا اس دفعہ اللہ کے حکم کے نال۔ یہ بہت ہی اچھا کاروبار ہے ان شاء اللہ، یہ کوئی چھوڑنا نہیں اللہ کے حکم کے نال۔ تو سارے دوستوں کو بھی وہ کرے پیا جو تساں جہرے بھی شاید انٹرسٹڈ ہوئے، جتنی بھی میرے کو معلومات ہوں سی ان شاء اللہ میں اپنے دوستوں کو احباباں کو بالکل کلیئر دساں، کہیں قسم کے بھی میرے جتنے بھی ویڈیو ہیں شکر الحمدللہ جینون ویڈیو ہیں، مثلا کہ میں کوئی شاید وہ لکائی نہیں فیڈ دے بارے کھماون دے بارے۔ ان شاء اللہ میں ایک اگوں نیکسٹ ویڈیو جی دساں وہ میں کھماون دے متعلق دساں، مثلا کہ میں انہوں کو کہڑی شاید کہڑے کہڑے طریقے کے نال کھمیندا کھڑاں ہوں، کیونکہ فیڈ دا خرچہ بہت زیادہ ہے، فیڈ دا خرچہ بہت زیادہ ہے، وہ سارے پہنچ کو دور ہے، بلا اساں کو بلا مکسنگ کرنے آئے مثلا کہ بیا فارمولہ دے نال، او جڑا نا جینے اللہ دے حکم دے نال او جینے بھی ہن کریندے پائے، تا انہاں کو بہت ہی اچھی انہاں دی صحت ہے، تے اون دے اونے دے نال او بھی میں اللہ دے حکم دے نال دوستاں بھراواں دے نال شیئر کرے سا۔ یہ چوزا اتنے چڑھا کھڑے جڑے ویلے رکھو ڈرمی یہ اتنے چاڑ کھڑ دین، انہاں دا تاں او دتا ہے نا، تے گرمی بھی شکر الحمدللہ چنگی تھیندی پئی ہے،
बस चूजे को बचा ही पाया, लेकिन है बड़ी गर्मी, अल्लाह पाक माफ़ी दे दे। सारे दोस्तों को दिखाता पियाँ वाला एक दफ़ा वीडियो इनको में मतलब कि थोड़ी थोड़ी देर बाद में जाना इनको भरी दे दे ज़रूर, जो इनको एक बार को लताड़े नहीं है, लतड़े सन बाद नुकसान है, अगर लतड़े सन तो चूजे मर सन इन दे नाल रामने। तो हूँ मैं खुराक सटी है इन चूजे को, ये थोड़े सामने आती पई है, ये हूँ अपना खुराक खाते पियन। इया खुराक अल्लाह के हुक्म दे नाल मैं दोस्तों के नाल शेयर करे सा अगली वीडियो के बीच। ये बहुत ही घट खर्चे के उत्ते पौधी है इनकी, मसलन के जरिए खुराक मैं बढ़ेंदा पियाँ, बहुत ही घट खर्चा थी दे, जितना के सोच चौंदे उन्दे अद्धा थी दे, इतना घट खर्चा थी दे। ये दोस्तों को भी मैं इंशाल्लाह नेक्स्ट वीडियो के सारा इदा मैं वो करके लिखे सा। जितने भी चैन मेरे चैनल के उत्ते दोस्त नवे ही गए, सारे दोस्तों को रिक्वेस्ट है कि मेरे चैनल को लाइक करो, सब्सक्राइब करो, शेयर करो, कमेंट्स करो। सारे दोस्तों की बहुत बहुत मेहरबानी, बहुत बहुत शुक्रिया, अल्लाह पाक खुश रखे सको। तो सब मेरे ना हौसला अफजाई करें पै रहे, मेरा शुक्र अलहमदुल्ला हौसला चंगा महंगा पर मैं भी थोड़े वास्ते नवे नवे वीडियो गिन के आता पी हूँ इंशाल्लाह मजीद भी आसान। वालेकुम सलाम।